رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده نستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. قال الله تعالى في مقام آخر قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتا شہنشاہ
لجپال ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید ان بطش ربک لشدید۔ ساریاں تعریفاں اس اللہ دے لئی کہ جس پروردگار نے انساناں دی ہدایت دے لئی انبیاء نو مبعوث فرمایا۔ حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں، امام کائنات، امام الہدا والی بتہا، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہرتے۔ معزز سامعین حضرات، آج ادائے خطبہ جمعۃ المبارک اتباع رسول صلی اللہ علیہ وسلم دے موضوع تے میں کچھ گزارشات کراں گا۔ میں دعا کرنا جو میں گنہگار بیان کراں دوست احباب سنن، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ جدا کلمہ پڑھی دائے او دے آنکھیں بھی لگی دائے۔ جس چیز دا آپ حکم دین آمنا صدقنا، جدے تو منع کرن روکن او دے تو رک جانا ہے۔ مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ جدن آپ دی بات آ جائے، آپ دی حدیث مبارکہ آ جائے، او دے تو بعد باقی چون چڑھان دی ضرورت نہیں۔ عظیم سن او لوگ کہ جنہاں نے امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے فرمودات نو منیا، آپ دی بات نو تسلیم کیتا۔ سنن النسائی کتاب الطلاق، امہات المومنین سیدہ زینب بنت جاحش رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا، اینو کہندے نے اتباع پیروی، آپ دا حکم تسلیم کرنا۔ انہاں دا بھائی فوت ہویا، ویر فوت ہو گیا، 3 دنوں تو بعد سیدہ زینب بنت جاش رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا اٹھیاں، غسل فرمایا، لباس تبدیل کیتا، خوشبو وغیرہ لگائی، آپ فرمان لگیاں حالانکہ مینوں اے دی حاجت اور ضرورت نہیں سی،
میں یہ کام کیوں کیتا ہے؟ اللہ دے پیارے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان سن کے، کیونکہ آپ نے فرمایا ہے اگر کسی دا کوئی عزیز رشتہ دار فوت ہو جائے، عورت نو چاہیے کہ وہ 3 دن تک سوگ منا سکتی ہے۔ اگر خامد فوت ہو جائے پھر 4 مہینے 10 دن۔ اب فرمان لگیا کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ایک کام کیتا ہے، سوگ نو ختم کیتا ہے۔ اے او لوگ سن کہ جنہاں نے صحیح معنیٰ دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بات نو من کے دکھلایا، کیونکہ قرآن نہیں کہہ رہا۔ اللہ کہندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ اللہ فرما رہے ہیں کہ جو کچھ میرا نبی تو انو دے وے انو للو تے جدے تو میرا نبی تو انو منع کرے، جدے تو روکے فانتہو او دے تو رک جاؤ، واتقوا اللہ اور اللہ کو لو ڈر جاؤ، ان اللہ شدید العقاب۔ اللہ سخت بدلہ لین والے نے۔ آؤ کس طرح صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک دے حکم نو مان کے دکھلایا۔ مسند احمد حدیث دی کتاب دا نام آڑ والا آیا، نام حضرت سیدنا جلیبیب رضی اللہ تعالی عنہ اسلام قبول کیتا۔ آکھن لگا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میرا جی چاہتا ہے، میرا دل کردا ہے میں تواڈی سنت تے بھی عمل کر لواں، تواڈی سنت تے۔ آپ نے فرمایا میرے صحابی میریاں دے بے شمار سنتاں نے تو کہ سنت دی بات کر رہے ہیں۔ اے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میرا جی چاہتا ہے میں نکاح کر لواں، میں شادی کر لواں۔ اے پیارے نبی مینوں دسو کوئی رشتہ نظر دے اندر ہے؟ آپ نے فرمایا اے میرے صحابی فلاں صحابی انہیں مینوں ایک دفعہ کیا سی اپنی بیٹی واسطے جا کر کے دے دروازے تے دستخط دے، انہوں بلا جا کر کے انہوں کہے کہ میں نو پیجے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے وہ تینوں اپنی بیٹی دا رشتہ دے دے وے۔ ایسے آبی جدا رنگ کالا جیا رنگ موٹے موٹے ہونٹ نے جا کر کے دروازہ کھٹکھٹاؤں دائے، اگو صحابی باہر نکل دائے، انہوں کہیں دا کہ میں مہمان تو آڈا مینوں پیجیا محمد صلی اللہ علیہ وسلم نے۔ انہوں نے بیٹھایا مہمان دی مہمان نوازی کی تھی، اس نو کھلایا پلایا، پوچھن لگے آبی کس طرح آیا ہے؟ اکھے مینوں پیجیا نبی پاک نے تواڈے دروازے تے تواڈی بیٹی دے رشتے واسطے آیا، اپنے لئی آیا، نبی پاک نے پیجیا ہے۔ اگے ذرا ٹھہر جا، اگے گھر دے اندر گیا، جا کر کے اپنی بیوی نو کہنے لگا نہیں میری گھر والیے ساڈے دروازے تے ایک رشتہ لے کے آیا ہے اپنی اس بیٹی دا،
وہ کہندا کہ مینوں بھیجیا نبی پاک محمد صلی اللہ علیہ وسلم نے، پر رنگ دا تھوڑا جہا کالا ہے، نبی پاک نے بھیجیا ہے، محبوب نے بھیجیا ہے، قربان جائیے انہاں صحابیات تو، قربان جائیے انہاں بچیاں تو، وہ بچی آ کر کے اپنے والدین دے موڈے تے انج کر کے ہاتھ رکھ دیے، اگو اے بیوی ہن باتاں ایدیاں کر رہی ہے، وے میرے گھر والیا اے تے ٹھیک ہے نبی پاک نے بھیجیا ہے پر رنگ دا ذرا پکا جہا ہے، کالا جہا ہے، یہو جیاں گلاں ہو رہیاں نے۔ اے بچی آ کر کے اپنے والد تے اپنی والدہ دے مشاورت کر دیا موڈے تے ہاتھ رکھ دیے، آ کر کے آکھن لگی اے میری امی محترمہ، اے میرے ابو جان، ذرا ویکھیا جے، انکار نہ کریا جے، تواڈے دروازے تے بھیجن والا کون ہے؟ تواڈے دروازے تے رشتہ کس نے بھیجیا ہے؟ اے میری امی، اے میرے ابو جی، اے بیٹی کی کہنی ہے کسے دا رشتہ چاچا کرے، کسے دا رشتہ تایا کرے، کسے دا رشتہ دادا نانی کرے، کسے دا رشتہ کوئی خاندان والے کرن، پر اے میرے ابو جان میرا رشتہ کروا رہے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ اے دے نالو بڑی سعادت کی ہو سکتی ہے، اے دے نالو ود کے سعادت کی ہونی ہے، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے بھیجیا ہے۔ جدن اتنی بات ہوئی ادھروں ہن انہاں نے نبی پاک دا حکم سن کے او دے نال اپنی بیٹی دا رشتہ کر دیندے نے، ادھروں رشتہ کر دیتا ہے۔ میں قربان جاواں کیونکہ وہ صحابہ نے کہ جنہاں دے بارے قرآن کہہ رہا ہے، اللہ دا قرآن بولدا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے وہ صحابہ کرام نے کہ جنہاں نے نبی پاک دے ہر حکم نو منیا، نبی پاک دے ہر حکم نو منیا۔ صحیح البخاری حضرت انس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے نبی پاک دے دروازے تے تین صحابہ آئے، کنے مکمل توجہ میری طرف رہے، تین صحابہ ہاں کر کے سوال کر دینے، اے امی محترمہ سیدہ طاہرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، نبی پاک دی رات دی عبادت کس طرح دیئے؟ کہ نبی پاک دی عبادت ساری رات نبی پاک نے کھڑیا رہنا، رب دی عبادت کرنی تے کھڑیا ہو کہ نبی پاک دے قدم مبارک ہونا دے اندر بھی ورم پہ جانا۔ ایک دفعہ ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ کہنے لگے رب دے نبیان انی دیر رات نو جاگ دے ہو، تواڈے پاؤں مبارک دے اندر ورم پہ چکے نے، تواڈے پیر مبارک سج جایا کر دینے۔ آپ نے فرمایا میری عائشہ کیا یہ تو نہیں چاندی انہو کان عبدن شکورا، میں اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں؟ یہ آن والے بیٹوں تواڈا نبی محمد صلی اللہ علیہ وسلم وہ تے ساری رات کھڑے ہوندے نے، اللہ دی عبادت کر دینے، اللہ کر دینے، رب دی ریاضت کر دینے۔ ہن وہ صحابی ایک بول کے کہنے لگا وہ تے اللہ دے نبی نے اللہ نے انہوں نے فرمایا کی ہے، اللہ نے کہا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ حالانکہ وہ تے
تے مسوم الخطا نے، اللہ نے انہاں دے اگلے پچھلے سارے گناہ ہی معاف کر چھڈے ہوئے نے تے او رب دا پیارا نبی ساری ساری رات جاگ دے نے تے ازی تے پھر عام گنہگاراں تے میں ساری زندگی میں عبادت کراں گا، میں سواں گا نہیں، میں راتاں نو جاگاں گا۔ دوسرا بولیا، بول کر کے کہنے لگا کہ میں روزے رکھاں گا۔ امی جان نے کیا نبی پاک روزے رکھ دے وی نے، نبی پاک نے روزے چھڑ دے وی نے۔ اگونوں صحابی کہنے لگا انا صوم الدہر، میں تے روزے رکھدا جاواں گا، میں کدی نہیں چھڈاں گا۔ تیسرا بول کے کہنے لگا میں تے شادی نہیں کرواواں گا، شادی نہیں کرواواں گا، کیونکہ نہ بال بچیاں چ پواں گا تے نہ اس کھاتے چ تے بڑھاں گا ہی نہیں، تے میں بالکل فارغ ہو کے اللہ دی عبادت کراں گا۔ ہونے جدن تینے چلے گئے، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لائے۔ ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اما جان نے سارا معاملہ بیان کیتا۔ اے رب دیا نبیاں، آج تواڈے 3 صحابہ آئے نے، اے بات کر کے چلے گئے نے۔ انہوں نے گل غلط کیتی سی، ان نیکی دی گل کر کے گئے نے کہ نہیں؟ آپ نے فرمایا بلاؤ میرے صحابان۔ ازی کہنے مولوی صاحب اے دے اندر حرج کیڑی حرج والی بات ہے، یہ تے نیکی دا ہی کم میں۔ آپ نے بلایا، آپ نے فرمایا میرے صحابان، پہلا بات کرنے والیا ساری رات جاگن دی، عبادت کرن دی، کیا میرے نالوں بھی اگے بڑھنا چاہنا ہے؟ میرے نالوں بھی اگے میں رات نو اللہ دی عبادت بھی کرنا وا، میں رات نو آرام بھی کرنا وا۔ یہ میرے دوسرے صحابی تو بات کرنے والے کہ میں ساری زندگی روزے رکھاں گا، میں روزے رکھنا بھی ہاں، میں روزے افطار بھی کرنا، میں چھوڑنا بھی ہاں۔ یہ تیسرے آپ تو کیا سی کہ میں شادی نہیں کرواواں گا، آپ نے فرمایا کہ میں شادیاں بھی کروائیاں نے، میریاں بیویاں بھی نے، میں دنیا داری بھی کرنا، ساریاں چیزاں نے، کیا میرے نال تسی بننا چاہندے ہو؟ آپ نے فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، جن نے میری سنت تو اعراض کیتا، میرے طریقے تو منہ موڑیا، آپ نے فرمایا او میری امت دے وچوں جیڑا نبی پاک تو ودن دی کوشش کرے۔ ہے مولوی صاحب حرج اے جے حرج جی علی بھی نہیں پتا چلیا، جی اپنی من مرضی کرو گے تو پھر اللہ نے کیا کیے؟ اللہ دا قرآن ہے، اللہ کہتے ہیں حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقی من عین آنیہ لیس لہم طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع وجوہ یومئذ نائمہ لسعیہا راضیہ۔ اللہ فرما رہے نے حل اتاکا حدیث الغاشیہ، اے میرے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم، کیا تو انہوں پتا ہے چھا جان والی چیز کی چیز ہے؟ کیا تو انہوں خبر ہے وہ دی پہنچ چکی ہے؟ وجوہ یومئذ خاشیہ، اس دن کئی چہرے ذلیل ہونگے، کئی چہرے ذلیل اور رسوا ہونگے، حاملۃ ناصبہ، کئی عمل کرنے والے عمل کر کر کے تھک چکے ہونگے، انہاں دی انج کر کے پیشانیاں دے اتے نشان پہ ہونگے، عبادت کر کر کے انہاں دیاں کمراں چک چکیاں ہونگیاں، عبادت تے ریاضت کر کر کے کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ کہندے نے تسلا
نارن حامیہ، اے دے باوجود اللہ انہاں نو جہنم رسید کرے گا۔ چہریاں دے اتے نشان پے ہوئے عبادت دی وجہ تو، کیونکہ وہ عبادت تے ریاضت نبی پاک دے طریقے دے مطابق نہیں ہوئے گی۔ اپنی مرضی ختم ہے، قرآن ہی پڑھنے آنا جی، عید میلاد النبی ثواب۔ اب پیچھے جی ایک اور اللہ ہی محفوظ فرمایا مولویاں دے فتنیاں تو، وہ کہہ رہا سی سنت دا مذاق اڑاؤندا ہویا، آخے ویکھو کی کہندے، آخے میں جہاز وچ بیٹھا، مولوی دس جہاز وچ کیوں بیٹھنا ہے؟ اسی جہاز وچ سنت سمجھ کے بیٹھنے ہاں، ثواب سمجھ کے بیٹھنے ہاں۔ آخے مولوی صاحب بس تے سفر کیوں کرنا ہے، کار تے سفر کیوں کرنا ہے، موٹر سائیکل تے سفر کیوں کرنا ہے میرے ویر، میرے دوست، میرے بھائی، میں ہاتھ جوڑ کے کہوں گا، میں یہ سواریاں نے میں سفر کرنا وا، میں سنت سمجھ کے نہیں، ثواب سمجھ کے نہیں، بلکہ اپنی ضرورت سمجھ کے، کیونکہ قرآن نے بھی کہہ چھڑیا ہے کاش تینوں اللہ نے یہ چیز عطا فرمائی ہوندی، کاش تیرے اندر دماغ ہوندا تو قرآن پڑھ دیوں۔ اللہ دا قرآن 14واں پارہ ہے، قرآن نو پڑھ نہیں دیوں، قرآن دی تفسیر پڑھ نہیں دیوں۔ اللہ کہتے ہیں والخیل والبغال والحمیر لترکبوها وزینہ ویخلق ما لا تعلمون۔ اللہ کہتے ہیں کھوتے گھوڑے، ایک کھچر، ایک گدے، اونڑے تواریاں سواریاں نے، ویخلق ما لا تعلمون، حالی او بھی چیزاں پیدا ہونیاں نے جنہ دے بارے تسی جان دے اگے جان دیو آن والے وقت کی آئے گا۔ اے مولوی صاحب تو 40واں کرنا ثواب سمجھ کے، تو ختم دیوانہ کلہ دا ثواب سمجھ کے، اے میرے پیارے دوست تو قرآن خوانی کرنا ہے ثواب سمجھ کے۔ سن دھیان نال اللہ کے دن عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ تسقا من عین آنیہ لیس لہم طعام الا من ضریع۔ کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا۔ اے مولوی جی یہ عبادت ریاضت اپنی مرضی دی کرن والے ہو، سن لو دھیان نال قیامت والے دن اے ہو جے عبادتاں کرن والے انو جہنم رسید کیتا جائے گا، انہاں نو کھان واسطے کنڈیاں والا کھا دتا جائے گا، کھا عطا کیتا جائے گا، اگو اللہ کی دن انہاں نو دھواں دتا جائے گا جہنم دے اندر، جیڑا نہ انہاں نو موٹیاں کرے گا تے نہ کوئی فائدہ پہنچائے گا۔ اے سارے نالو وڈا حرج اپنی مرضی دا عمل تے جو نبی پاک کہہ دین تسی تے حدیث نو سمجھیا نہیں۔ مسند احمد، صحیح مسلم، آویکھو جنہ نے حدیث نو سمجھیا، جنہ دے نزدیک حدیث دی قدر تے قیمت سی، حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اج جتے لیٹے نے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرمائے۔ آپ حدیث پیش کر دینے، سامنے سکا بیٹا بیٹھا ہے، حضرت نے نبی پاک نے فرمایا لا تمنعوا ایما اللہ، اگر اللہ دیاں بندیاں عورتاں جے مسجد وچ آن دا ارادہ کرن، مسجد وچ آنا چاہن تے انہاں نو روکنا منع کرنا۔
ہزویاں نے مولوی جی فتنے دا ڈر کئی بڑے بڑے اہل حدیث مولوی جی عورتاں دا مسجد وچ کی کم میں فتنے دا ڈارے ہے میرے ویر میں تیرے گے ہاتھ جوڑاں گا فتنہ ویکھنا ہی شادی حالاں نو ویکھ اگر جے تینوں فتنے دا ڈارے شاپنگ کرواؤن لے جا رہے ہیں بازار دے اندر جڑی سب نالو گندی تے غلیظ جگہیں اگر جے تینوں فتنے دا ڈارے شادیاں ویاواں تے میک اپ کروا کے خود لے جا رہے ہیں یہ تے تو دین دا مذاق بنا رہے ہیں دین دا تمسخر بنا رہے ہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے میرے بیٹے نہ منع کر نہ روک عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا آقو کہنے لگا فَإِنَّا نَمْنَانَهُنَّ عباسی تھی اپنی عورتاں نو روکاں گے اسی مسجد دے اندر نہیں جان دیواں گے اگو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے ما احدثک عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پترا میں تینوں نبی پاک دی حدیث سنائی ہے میں تینوں نبی پاک دا فرمان سنایا ہے تو اپنے کولوں اگوں مینوں اپنی خرافات سنا رہا ہے میرا اعلان سن لا ابو کی کہنا چاہندے ہو میں جدن تک زندہ رہاں گا اس حدیث دی وجہ تو ساری زندگی تیرے نال کلام نہیں کراں گا ساری زندگی ایک حدیث دی خاطر پتر نال حضرت عبداللہ بن عمر نے کلام نہیں کیتا حتیٰ کہ دنیا تو چلے گئے فوت ہو گئے اسیانے حرج کیے اے حرج آؤ جو میں اگلی بات بیان کرنا چاہنا سنن دارمی حدیث دی کتاب دا نام صحابہ دا مجمع لگا ہویا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ دے اندر تورات دا ورقہ پکڑیا کدا کچھ سمجھ لگ رہی ہے کہ نہیں بھائیاں نو لگنی چاہیے اتوں نہیں لگنا چاہیے آج دا جمعہ تورات دا ورقہ پکڑیا ہویا تے تورات دے ورقے نو پکڑ کے پڑھ رہے نے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی نظر مبارک بئی فتغیر وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دا چہرہ مبارک متغیر آپ دے چہرے مبارک دا رنگ تبدیل ہو گیا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھا فرمان لگے عمر یہ عمر ذرا دیکھ محبوب دے چہرے مبارک دے ول نبی پاک دے چہرے مبارک دا رنگ متغیر ہو چکے آئی حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے انج کر کے تورات داور کا رکھ دینے تے پڑھ دینے رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد الرسول النبی اسی راضی ہو گئے رضیت باللہ ربن اسی راضی ہو گئے اللہ دے رب ہونتے و بالاسلام دینا اور دین دے اسلام ہونتے اسی راضی ہو گئے و بمحمد الرسول النبی اور اسی محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہونتے راضی ہو گئے نبی پاک دا کچھ غصہ مبارک ٹھنڈا ہویا آپ نے فرمایا عمر اے تے تو تورات دا ورقہ پڑھ رہا سے اگر صاحب تورات حضرت سیدنا موسیٰ علیہ السلام زندہ ہو کے آ جان جدن تک او بھی میری پیروی نہیں کرنگے نجات پا سکدے کنی وڈی بات اللہ دا نبی صاحب کتاب
اے او نبی ہے جنہوں رب فرمائے وَكَلَّمَ اللَّهُ مُوسَى تَكْلِيمًا، اللہ نے موسیٰ علیہ السلام نال ہم کلام ہوئے نبی ہوئے صاحب کتاب، انہا جلیل القدر نبی۔ قرآن پاک نو پڑھو، قرآن پاک دے وچ سب نالو زیادہ ذکر خیر بنی اسرائیل دا حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم دا اے دے باوجود نبی دی بات ہو رہی ہے کہ اگر نبی پاک فرما رہے نے میرے ہندیا نبی پاک دی شریعت دے ہندیا اگر نبی ہوئے نبی آ جائے، کیونکہ نبی پاک دے ہندیا ساریا نبیاں دیا شریعتاں منسوخ نے، سارا کچھ ختم ہے، تے جے وہ نبی ہو کے تے تو امتی دیا قول تے قولیاں لئی پھرنا ہے۔ کچیاں پکیاں روٹیاں کتاباں دے نام دیکھو ہے، کچی روٹی پکی روٹی اے پکا کے کھا، پھر تو لئی پھرنا ہے فتاوی شامی نو، پھر تو چکی پھرنا ہے۔ خود ذرا غور کر، اگر غوری دین کیوں نہیں کردا؟ میں امام دا مقلد ہاں، میں ابو حنیفہ دا مقلد ہاں، سن دھیان نال، ایتھے صاحب شریعت صاحب کتاب نبی ہوئے تے نبی دی وی بات نبی پاک دے ہوندیاں منی جا سکدی۔ اللہ نے کر کے بھی بخایا جے، یاد ہے کہ نہیں؟ مسجد اقصی انبیاء موجود نے، نبی پاک دے ہوندیاں کوئی نبی جماعت کروا سکدا؟ نبی پاک دے ہوندیاں کوئی مسلے تے کھڑیاں ہو سکدا؟ تے جے نبی پاک دی شریعت، نبی پاک دا قانون، نبی پاک دا ضابطہ قرآن بھی ہوئے، صحیح بخاری بھی ہوئے، صحیح مسلم بھی ہوئے، جامع الترمذی بھی ہوئے، سنن النسائی بھی ہوئے، ترمذی بھی ہوئے، ابو داود بھی ہوئے، ابن ماجہ بھی ہوئے، ابن حبان بھی ہوئے، صحیح حدیث دیا کتاباں اور انہاں دے اندر صحیح بخاری دے اندر 4 روایات رفع الیدین کرن دے بارے، 5 حدیثاں صحیح مسلم دے وچ رفع الیدین کرن دے بارے، دیگر 250 تو اتے رفع الیدین کرن دے بارے کیوں نہیں کردا؟ کہ میرا امام نہیں کردا۔ کی حیثیت ہے تیرے امام دی؟ کی حیثیت ہے؟ نبی پاک دی شریعت دے ہوندیاں کوئی نبی دی بات جل سکدی؟ تے امتیاں دی لئی پھردے نے۔ آؤ سنو دھیان نال، جو میں پیغام دے رہا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی پیروی، آپ دی اتباع، آپ دے آنکھیں لگنائیں کیویں کر کے صحابہ نے آنکھیں لگ کے دکھایا ہے۔ صحیح بخاری دے اندر لکھیا ہے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ، اللہ تو انہوں سارے انہوں بیت اللہ دی زیارت کروائے، بیت اللہ دا طواف کر دیا حجر اسود، جدن ایدے حجر اسود دے سامنے پہنچ دینے حضرت سیدنا عمر، واہ عمر میں تیری غیرت تو قربان جاواں، آپ حجر اسود نو مخاطب کر دینے، آپ آدھنے حجر اسود تو ایک جنت دے وچوں آیا ہویا پتھر ہے، نہ نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا ہے، میں تینوں بوسا کیوں دین لگا وہاں؟ کیونکہ تینوں بوسا میرے نبی محمد نے دیتا ہے، میں اس وجہ تو تینوں میں بوسا دے رہا، نہ تو نفع دین جو گائے نہ تو نقصان دین جو گائے۔ اینو کہیں دینے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا، پر کی کریے عوام دی مت مار چھڈی، چھولیاں نے تے نال کیلیاں تے سیباں نے، لبے کھانا واہ واہ ہے تو پھر کئیاں دا ایمان ڈولیا ہوندا ہے، احرج کیے۔ اچھا جی سن دھیان نال، کہیں کلا نو حلال کر دے وردے نے، اے وہابیو اللہ تو اڈی خیر کرے، کہہ دو آمین۔ اے میرے اللہ میری جماعت نے تو خرافات تو محفوظ فرما۔
اللہ سارے نو استقامت عطا فرما۔ آؤ میں قربان جاواں، اینو کہندے نے تابعداری۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ خطبہ ارشاد فرما رہے نے، کچھ صحابہ کھڑے ہوئے نے، حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ بھی داخل ہو رہے نے۔ آپ فرما رہے نے میرے صحابہ بیٹھ جاؤ، تشریف رکھو، بیٹھ جاؤ۔ حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کان دے اندر آواز پئی، جتیاں والی جگہ تے نبی پاک دی آواز آئی ہے، نبی پاک دا فرمان آیا ہے، نبی پاک دا پیغام آیا ہے، اسی جگہ تے بیٹھ جاندے نے۔ نبی پاک دی نظر مبارک پئی، آپ نے فرمایا عبداللہ ایتھے بیٹھا ہے محبوب جی، تہاڈی آواز مبارک کنا دے اندر پئی سی، بیٹھ جاؤ تے میں بیٹھ گیا وا۔ آپ نے فرمایا میں تینوں تے نہیں کیا میرے صحابی، میں تے دوسرے نو کیا سی جڑے کھڑے سن۔ محبوب جی مینوں اے نہیں پتا تسی اور کسے نو کیا ہے، بس تہاڈی آواز آئی سی، بیٹھ جاؤ۔ میں تہاڈی آواز نو سن کے تے میں بیٹھ گیا وا۔ اینو کہندے نے فتابعونی فتابعونی، اللہ دے نبی دی پیروی کرنی ہے، اللہ دے نبی دے آنکھیں لگنا ہے۔ جدن تسی آنکھیں لگو گے اللہ ملے گا کی؟ اللہ کہندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈاں گا، میں تواڈے گناہاں نو معاف کر دیاں گا۔ واللہ غفور رحیم، تے میں معاف کرن تے بھی میں قادر ہاں، میں معاف کرن تے بھی۔ اگلی حدیث اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ایک صحابہ دا دستہ ترتیب دیتا۔ آپ نے فرمایا میرے صحابہ فلاں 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 صحابی انج کرو، فلانے غزوے دے اندر جاؤ۔ صحابہ دے وچوں حضرت سیدنا عبداللہ بن رواح، صحابی دا کی نام ہے؟ عبداللہ بن، کو پلے بہے گا مرزا پوری اج کے نہیں کہ جو چوکھا کوڑا دے کام نہیں ہو گیا، یہ بھی سنانا تو انو۔ عبداللہ بن رواح رضی اللہ تعالی عنہ، دل دے اندر خیال پیدا ہوندا ہے، ہو سکدا ہے صبح جمعرات نو نبی پاک نے فرمایا سی، آپ دے دل دے اندر خیال پیدا ہویا کہ میں جمعہ پڑھاں گا امام کائنات محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے، ہو سکتا میرا آخری جمعہ ہوئے، کیونکہ زندگی دا پتہ نہیں، دوبارہ پتہ نہیں، پھر اللہ موقع نصیب فرمائے یا نہ فرمائے، تے پھر لوگوں عام مسجد نہیں، نبی پاک دی مسجد نبوی ہے۔ صحابی دا خیال ویکھو، صحابی دا خیال کہ میں جمعہ پڑھ لواں گا، جمعہ پڑھ کے پھر جا کے انہاں دوستاں نال انہاں ساتھیاں دے نال مل جاواں گا۔ صبح پئی اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ منبر دے اتے خطبہ ارشاد فرما رہے نے۔ نبی پاک نے جمعہ جدن مکمل ہو چکے آئے، نبی پاک دی نظر مبارک پئی، آپ نے ویکھیا حضرت سیدنا عبداللہ بن رواح رضی اللہ تعالی عنہ نظر آئے۔ آپ نے بلایا عبداللہ جی محبوب لبیک و سعدیک، میں تے تینوں کل بھیجیا سی فلاں فلاں ساتھیاں دے نال، میں تانوں کیا سی کیا سی؟ حضرت عبداللہ بن رواح رضی اللہ تعالی عنہ، نیت کتنی اچھی ہے، نیت کتنی پیاری ہے۔ اللہ دے نبیاں میں چاہیا کہ میں تواڈے پیچھے جمعہ خطبہ ادا کر لواں، تواڈے پیچھے جمعہ پڑھ لواں، جمعہ پڑھ کے پھر میں جا کے انہاں دے نال مل جاواں۔ آپ نے فرمایا میرے صحابی جیڑا میرا حکم من کے تیرے ساتھی چلے گئے، اے میرے صحابیہ دھیان نال سن لا، اگر تو روے زمین تے جنہ خزانہ ہے، جامع الترمذی حدیث دی کتاب دا نام ہے، انہوں پڑھئے۔ آپ نے فرمایا اگر تو روے زمین دے برابر جنہ خزانہ ہے سارے دا سارا خرچ کر دیویں تے جیڑے میرے حکم من کے کل چلے گئے دان تو اونا دے اجر تے ثواب نو پہنچ سکدا۔
نبی پاک دا فرمان ہے اتنے جے کیا جائے آمین کیوں نہیں کر دے آمین لوگ مذاق بنا دے جی نبی پاک نے فرمایا اذا قال الامام غیر المغضوب علیہم ولا الضالین فقولوا آمین نبی پاک نے فرمایا کہ جدن امام کہے غیر المغضوب علیہم ولا الضالین فقولوا ادا ترجمہ کرواؤ کسے مولوی صاحبان کو یہ مولوی جی رب دا واسطہ جے کھیر بھی تواڈی کھیر بھی کھاؤ کیلے بھی کھاؤ سیب بھی کھاؤ جو دل کردا جے منگلا ڈیم پرو اپنا کالا باغ ڈیم پرو اپنا مولوی جی کاش ادا ترجمہ کر دے وہ کرواؤ ترجمہ مولویاں کولوں فقولو آمین کہ اگے جڑا ثواب ہے نبی باغ نے فرمایا غفر لہو ما تقدم من ذنبی تسی بھی آمین کہندے ہو فرشتے بھی رب دے فرشتے بھی آمین کہندے نے اگر تواڈی آمین فرشتیاں دی آمین آپس دے وچ مل گئی غفر لہو ما تقدم من ذنبی اللہ تواڈے پچھلے سارے دے سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر چھڑے گا کہو گے جی آمین اور جی مذاق تے نہیں بناؤ گے اگلی بات جو میں پیغام دینا چاہ رہا ہوں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آؤ سنو دھیان نال نبی پاک دا پیغام کتنا پیارا پیغام ہے آپ نے فرمایا کہ جدن امام سورہ فاتحہ دے لئی آپ نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب لا لفظ کیے لا ہے جی اوتھے لا آئے لا الہ الا اللہ تے ایتھے اگے دے لا جنس کمال ہے کھرے کی اللہ دے بندے روڑے پاؤندے نے لا صلاۃ لا صلاۃ نئی نماز نئی نماز نئی نماز کدی نہیں لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اے صحیح بخاری دے اندر حدیث ہے صحیح بخاری دے اندر آپ نے فرمایا اس بندے دی نماز نہیں محبوب کدی نہیں آپ نے فرمایا جن نے اپنی نماز وچ سورہ فاتحہ نو پڑھیا نہیں اس بندے دی نماز مکمل ہندی چاہے وہ امام ہے چاہے وہ مقتدی ہے چاہے وہ نماز مغرب ہے چاہے وہ عشاء ہے چاہے فجر ہے چاہے نماز جنازہ ہے نماز جنازہ کاپی پیسٹ اے بھی زیادہ ہے اللہ اکبر اے مولوی صاحب نہ بیڑا غرق کرو مردیاں دا نبی پاک نے فرمایا سی فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاء آج میں ملک صاحب غصہ نہ کرے آج تھوڑا جانا اللہ تو انہیں سلامت رکھے اللہ تو انہیں سارے کو راضی ہو جائے فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاء فوت ہون والے واسطے مخلص ہو کے خالص ہو کے دعا کرو کدے اندر جنازے وچ کے بعد وچ فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاء 4 تکبیر نماز جنازہ ثنا واسطے ہے
سانو تو آؤندی کوئی نہیں. یہ ساڈا کام کیویں بنے گا؟ ثنا واسطے اللہ دے، درود واسطے نبی پاک دے، دعاواں واسطے حاضر اس میت دے، منہ طرف کعبے شریف دے. اللہ اکبر. جی اگر اگے نال اگلا سبق جی تھانوں اے درود نہیں آندا، اے درود مینوں تے زندگی وچ نہیں آیا، پتہ نہیں کھرے کس کتاب دے وچ مولوی جی کدی حوالہ بھی دے دیو. اللہ تہاڈی خیر فرمائے مولوی جی، لمبی زندگی مانو، لمے لمے کیلے بھی کھاؤ، سیب بھی کھاؤ، ساریاں چیزاں کھاؤ. کاش اس کتاب دا حوالہ دے دیو جی دے اندر لکھیا سلمتا و ترحمتا و ترحمتا، پتہ نہیں کی الفاظ نے. جے اے نہیں آندا تے پھر نماز والا، جی اے نہیں ہوتا تے پھر حاجی جمیل صاحب پھر نماز والا. ظلم کیوں کر رہے ہو؟ یہ دا مطلب ہے معاذ اللہ یہ نماز والا سیکنڈ اینڈ ہے، نماز والا دوسرے نمبر تے وے. نہ میرے ویر، کیونکہ نبی پاک نے جو درود سکھایا ہے صحیح بخاری دے اندر لکھیا ہے، رب دی قسم رحمانی حوالہ نہ دے وے منبر تے چڑھنا چھڑ دے وے گا. حضرت سیدنا کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ نے کیف نصلی، اے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم سلام تے رب نے سانو نماز وچ سکھلا چڑھیا ہے. تواڈے تے جیڑا پڑھنا ہے السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. اے رب دیا نبیا سلام تے سانو رب نے نماز وچ سکھایا ہے کیف نصلی، کیف نصلی، تواڈے تے درود کیویں پڑھنا ہے. رب دے پیارے نبی دی پیاری زبان بولی، آپ نے فرمایا اے میرے صحابی قال قل، تو کہہ تو پڑھ اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید. پھر اس تو بعد نبی پاک نے تے فرمایا سی فاخلصوا لہ الدعاء، اور میرے ویر جیڑا مر گیا ہی، جیڑا دنیا تو چلا گیا ہی، انہیں دوبارہ پھر کائنات وچ واپس آنا. میرے ویر لمیاں لمیاں دعاواں کیتا کرو. اللہم اغفر لہ وارحمہ وعافی واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقیہ من الذنوب والخطایا کما نقیت الثوب الابیض من الدنس وابدلہ دارا خیرا من داری واہلا خیرا من اہلی وزوجا خیرا من زوجی وادخلہ الجنہ وادخلہ الجنہ. رب دی قسم مینوں کتھوں یاد آئے حضرت سیدنا عوف بن مالک رضی اللہ تعالی عنہ، صحیح مسلم کتاب الجنائز، صحابی کہندے نے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم اینو کہندے نے اتباع رسول، اینو کہندے نے نبی پاک دی پیروی. آخر نبی پاک نماز جنازہ پڑھا رہے نے، لوگوں اسی کدوں کہنے اسی تے اے وی کہنے آہستہ بھی پڑھ لینا جائز ہے. آہستہ بھی نماز جنازہ نبی پاک نے پڑھائی ہے، نبی پاک نے جہر بھی پڑھائی ہے، نبی پاک نے سری بھی پڑھائی ہے. تمہیں ہمت کر، تمہیں مولوی صاحب کدی ہمت کرو، کدی جہر بھی پڑھا دے وہ، کدی اچھی بھی پڑھا دے وہ، کدی لوگاں نو یہ دعاواں بھی سنا دے وہ. حضرت سیدنا بن مالک رضی اللہ عنہ کہندے نے نبی پاک جنازہ پڑھا رہے نے، اگے میت پئی ہوئی ہے، میرا نبی اس طرح دعاواں کر رہے نے رو رو کے. حضرت بن مالک کہندے نے میرے دل دے اندر خیال پیدا ہویا
کاش اے سامنے میری میت پئی ہوندی، میرا جنازہ ہوندا، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میری نماز جنازہ پڑھا رہے ہوندے، میرا بھی جی چاہتا ہے ملک صاحب حاجی صاحب میرے جماعتی ہو، میں بھی آنا کاش او خوش قسمت کڑیاں ہون، میں بھی مرنا ہے، تسی بھی مرنا ہے، میرے بچیاں نے بھی مرنا ہے، میری بیوی نے بھی مرنا ہے، میری امی جان نے بھی مرنا ہے، جڑا دنیا تے آیا ہے ہر ایک نے مرنا ہے۔ میں کہنا لوگوں اپنے جنازے بھی انہاں لوگاں کولوں پڑھاؤ جڑے دعاواں پڑھن والے نے، لمیاں لمیاں دعاواں کرن والے جے، کیونکہ میرے نبی نے فرمایا فاخلصوا لہ الدعاء، فوت ہون والے واسطے مخلص ہو کے دعاواں کرو، انج دیاں رقاقت نال دعاواں کرو۔ پھر میرے سامنے اج میں کی شروع کر بیٹھا وا، میرے سامنے رب دی قسم ہے اللہ نے ایسا دماغ کھولیا ہویا ہے، صحیح مسلم حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث دے راوی نے، میرے نبی نے فرمایا کہ جدا جنازہ جدا نماز جنازہ 40 بندے لا یشرکون باللہ شیئا، اللہ دے نال شرک کرن والے نہ ہون، غیر اللہ نو داتا کہن والے نہ ہون، علی حجویری نو داتا کہن والے نہ ہون، نظام الدین اولیاء دے کولوں مدد منگن والے نہ ہون، شرک کرن والے نہ ہون، رب دے سامنے پیشانی جھکان والے 40 بندے ہون، زیادہ تعداداں دی ضرورت نہیں، زیادہ بندیاں دی ضرورت نہیں، میرا نبی فرما رہا ہے 40 بندے مواحد ہون جڑے رب نال شرک کرن والے نہ ہون، وہ نماز جنازہ پڑھ دین، میرے نبی نے آکھیا ہے اللہ فوت ہون والے نو اللہ معاف کر چھڑ دینے، بشرطے کہ وہ فوت ہون والا مرن والا ملک صاحب مواحد ہوئے، مرن والا بھی مواحد ہوئے، مرن والا بھی اللہ نو اللہ کہن والا ہوئے، مرن والا بھی غیر اللہ نو داتا نہ کہندا ہوئے، مرن والا بھی حضرت علی دے کولوں مدد منگن والا نہ ہوئے، اگر وہ مواحد ہوئے گا مرن والا او دے 40 مواحد او دی نماز جنازہ پڑھ لین، میرے نبی نے کیا ہے صحیح مسلم دی حدیث مبارکہ اللہ اس بندے نو معاف فرما چھڈن گے۔ آؤ اتباع رسول، اپنے جنازیاں نو مولوی صاحب کدی جہر بھی پڑھاؤ، اچھی بھی اپنی عوام نو یہ دعاواں پڑھ کے سناؤ تاکہ لوگاں تک پیغام پہنچے۔ آؤ جی اگر میں آخری بات کراں وقت ختم ہو گیا تے ساڈے ساتھی پتہ کی کہندے نے جی اپنی مرضی کران گے، اپنی مرضی، میرے ویر بہت بڑا نقصان ہی اتنا وڈا نقصان۔ صحیح بخاری دے اندر لکھیا ہے، صحیح بخاری اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں قیامت دا دن کوئی نہیں وارو بندا وا شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اج جتھے لیٹے نے اللہ شیخ القرآن دی قبر تے کروڑا رحمتہ دے نزول فرمائے، لوگاں نو ہلا چھڑنا کرنا آخڑا کرنا کوئی نہیں وارو بندا جند نمانی دا لگیے ترے کوٹا ملدا نہیں پانی دا پر حوض ایک دستا جے نبی حقانی دا پتا نہیں ساکی کوثر قیمت کی لائیا یہ چٹھیاں سمانو احمد سرور نو آئیا، اے ہوئے گا اللہ دے پیارے ابھی محمد صلی اللہ علیہ وسلم آپ حوض کوثر دے جام ونڈ رہے ہونگے، میں کہنا رب دی قسمیں کنے خوش نصیب ہونگے، کیسے مقدرہ والے ہونگے، کسے نو پیالے دے اندر پانی ملے گا، کسے نو کس چیز دے اندر ملے گا، کیسے خوش نصیب ہونگے کہ جنہاں نو میرا نبی پلائے گا تے اپنی بکا دے نال پلائے گا۔ اے میرے اللہ میری قسمت دے اندر فرما، اللہ میرے جماعتیاں دی قسمت دے اندر فرما، اے میرے اللہ ساڈی بھی ضد دے اسی قیامت نو انشاءاللہ حوض کوثر دا پانی جام پینا ہے، انشاءاللہ پینا ہے تے پینا پیالیاں وچ نہیں تیرے نبی دیاں بکاں وچوں پینا ہے، تیرے نبی دیاں بکاں وچوں پیواں گے۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
ایک ٹولا تے ایک جماعت آئے گی انہاں دے وضو والے اعضاء وی چمکدے ہون گے جدن او جماعت چلدیاں چلدیاں سامنے آئے گی انہاں دے سامنے انج کر کے دیوار بن جائے گی جدن انہاں دے سامنے دیوار ہو جائے گی آؤ سنو دھیان نال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان گے اے میرے اللہ اے تے میرے امتی نے اللہ انہاں دے وضو والے اعضاء وی چمک رہے نے اللہ دیوار کیوں حائل ہو گئی ہے اے جے حرج اے جے نقصان رب دی طرفوں دسیا جائے گا اے میرے محبوبا اے او لوگ نے جنہاں نے تیرے دین دے اصل چہرے نو وگاڑیا جنہاں نے دین دے وچ بدعتاں نو فروغ دتا جنہاں نے دین دے وچ خرافات نو فروغ دیتا جنہاں نے دین دے وچ اپنیاں مرضیاں نو ایڈ کیتا اے رب دیا نبیاں اے او لوگ نے رب دا نبی فرمائے گا رب دی قسم آ میرے ہاتھ جڑے ویکھو نہ موسیٰ کم آئے گا نہ عیسیٰ کم آئے گا نہ آدم کم آئے گا نہ لوط تے نہ ہود نہ ابراہیم کوئی نبی کم نہیں آئے گا میرا نبی کہہ دے گا سوحقن سوحقن لمن غیر بعدی انہاں نے محبوب تیرے تواڈے تو بعد انہاں نے تواڈے دین نو انہاں دے چہرے نو بگاڑن دی کوشش کیتی آپ فرمان گے سوحقن سوحقن انہاں نو دفع دور کر دیو انہاں نو میرے حوض کولو دور کر دیو محمد دے حوض کولو انہاں نو دور کرو دفع کرو تے جنوں نبی نے دفع کر دیتا جنوں نبی نے دور کر دیتا انہوں کوئی حوض دا پانی پلا سکے گا اے نہیں امت تیری احمد پیاریاں اے نہیں امت تیری احمد پیاریاں باغ رسولہ تیرا اینا اجاڑیا نویاں نویاں رسماں کڈ دین نو وگاڑیا دین دے وچ اینا بدعت ملائیاں اے چٹھیاں سمانو احمد سرور نو آئیا اے محبوبہ او لوگ نے جنہاں نے آکیا حرج کیے چھولے کھان دا حرج کیے سیب کھان دا حرج کیے پھل کھان دا حرج کیے کل دا حرج کیے 37ویں دن دا حرج کیے 40ویں دا حرج کیے سالانہ ختم دا حرج کیے آ تیرا حرج نکلے گا آ تیرا حرج ہی جڑا تیرے سامنے آ چکے آئی قیامت نو اینا وڈا نقصان تو نبی دے حوض تو پانی پی سکے گا تے جنوں قسمت نال مل گیا جنوں مقدراں والے نو پاگاں والے نو مل گیا نبی دے حوض دا پانی تے جنت وچ جاندیاں تک پیاس لگے گی نبی دے حوض دا پانی پینا جی ساریاں نے جی ساریاں نے پینا ہے انشاءاللہ پھر او تبدیلی نہیں ہے جڑی تبدیلی آئی پئی ہے جنہیں تو چھڑیا ہر شے نو اپنے اندر تبدیلی پیدا کرو اپنے آپ نو ٹھیک کرو اپنے آپ نو صحیح کرو گے جی ٹھیک کرو گے سارے کرن گے ماشاءاللہ اور جناب نمازی بھی بنن گے نمازی ہے وہابی بے نماز وہابی زانی وہابی شرابی وہابی حق کھانے والا ایک کس حدیث وچوں پڑھیا جے بھائی مینوں بھی بتلایا جے اہل حدیثو خالی لیول ہی نہ چپکاؤ یار کو عملی بھی میدان وچ آؤ حدیث نو منو گے اہل حدیث حدیث نو منن والا کنیاں کو مان دیو ماشاءاللہ وہ اللہ تو آڈے تے رحم کرے کہہ دو آمین میں کدی انہی سختی نہیں کیتی تے نہ کدی کران گا انشاءاللہ آج جڑا تھوڑا جے ہاتھ کس کے میں رکھ دیتا نا برداشت کر جائے اللہ توڑے سارے دے خیر فرمائے اللہ سانو صحیح معنی دے اندر مواحد بنا اللہ صحیح معنی دے اندر سانو نیک بنا دے اللہ ساڑی کلاں کو جان چھڑوا قل بیڑائی گل ہیں اللہ کلاں تو محفوظ فرمائے کلاں تو ہیں اللہ ساتھیاں تو محفوظ فرمائے اے
मौलवी जी आ जेड़ा पहले खाना कढ़ लेंदे ने कुल पढ़न तो पहला जायज़ है। वाह क्या बात है, तुहाडे तो कुर्बान जाइए, मत्था चुमिए तुहाडा माशाअल्लाह। अल्लाह अकबर अल्लाह अकबर। ऐ मेरे परवरदिगार रहम कर अल्लाह, सानू नबी पाक दी सुन्नत ते चलण वाला बना। अल्लाह साडी इन्हां खुराफात कोलों जान छुड़वा दे। अल्लाह सही वाबी बना दे। अल्लाह सबर करने वाला भी बना। वो सबर कर लिया करो, कोई नहीं हो चलिया। नान ते हलीम है, बिस्मिल्लाह पढ़ गए हैं, खा ली दे। अल्लाह वरना यार एहो जिहा दलीला दितियां करो भाई। जेड़ी चीज नाजायज है वो नाजायज है, जेड़ी हराम है हराम है, जेड़ी हलाल है हलाल है। हलाल भी वादिया ते हराम भी वादिया है। हर चीज है बचो, अपने आप को बचाओ, अपने बच्चियां को बचाओ। नमाजी बनो, नमाजी बनो। वहाबियो अहले हदीसो, अल्लाह अमल दी तौफीक अता फरमाए, अल्लाह बैठना कबूल फरमाए। वमा तौफीकी इल्ला बिल्लाह। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह।